کنڈ دیتی جد یارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا پوچھیوں دیکھو لو جیدہ کوئی سائیں بھی چھڑ گیا ہے میاں صاحب فرما دینے تو بیلی تے سب جگہ بیلی تے ان بیلی بھی بیلی اے سجنا باج محمد بخشا اے سنجی پئی جے حویلی اے سجنا باج محمد بخشا اے سنجی پئی جے حویلی تو بیلی تے سب جاگ بیلی ان بیلی دی بیلی دکھیے دی گل دکھیا جانے سکھیے نوں کی خبرہ میں اج بڑا بڑا دل لے کے آیا بھائی میں جڑا اج رونا سی میں کل رو بیٹھا سا یہ دے وچ بڑے راز نے میں نہیں ماحول نو اس پاسے لے کے جانا چاہتا میں کل کلیاں بہ کے رو لیا میں اج اس گلی چاہیا اج اس محلے میں تقریر کر کے آیا جتوں میرے ابو دلہ بن کے گئی سن اللہ وعلا آلک و اصحابک یا محبوب اللہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخر موجودات مصدر کائنات وجہی کائنات صدر بزم کائنات جنابی احمدی مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد انتہائی عزیز القدر واجب القدر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر واجب القدر حاضرین و سامعین تمام بزرگوں دوستوں تمام احبابنوں السلام علیکم ورحمۃ اللہ اج دی ختم شریف دی محفل آپ احباب دے اس علاقہ مالی پورا دی اندر انکات پذیر ہے ساڑھے بزرگوار بابا جی محمد ناظر حسین صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی زوجہ محترمہ مرحومہ دے سال ثواب واسطے بائی محمد سلیم صاحب بائی محمد شہزاد صاحب اور میرے دیگر برادران نے اپنی اماں جان اور اپنے ابو جان دے سال ثواب دی محفل دا اہتمام کیتا ہے اللہ کریم دی بارگاہ دے اندر دعائے کہ اللہ تعالیٰ نبی کریم دی امی جان امینہ کائنات سجدہ کائنات حضرت سجدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہا دیاں بے شمار عظمتان دے صدقے بھائی محمد سلیم صاحب شہزاد صاحب دی امی جان دے درجات دی بلندی فرمائی خالق کائنات انہاں دی قبر نو رسول ربی دی قبر دا صدقہ چانن عطا فرمائی جوک در جوک ذوق در ذوق تسی اپنے علاقیاں تو تشریف لے کے آئی ہو اللہ کریم دی بارگاہ چ دعائے کہ خالق کائنات ساڈا او مقصد قبول فرما لے وی جس مقصد واسطے محفل دا اہتمام کیتا گیا تے جس مقصد نو لے کے اسی اپنے گھراں چ چل کے تے محفل وچ بیٹھے ہاں میرے تو قبل علامہ صاحب نے ماشاءاللہ بہت اچھی گفتگو فرمائی حاصل پور تو تشریف لے کے آئی لاہور وچ پڑھ دے نے جناب علامہ محمد اویس عطاری صاحب
آپ نے بہت اچھی گفتگو ارشاد فرمائی. اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات نبی پاک دے نطق دا صدقہ انہاں دی نطق دے اندر آواز دے اندر برکت عظیم عطا فرمائی. بھائی محمد بابر صاحب چونکہ بہت درینہ محبتہ نے ساریاں دے نال میں چہرے دیکھ رہے ہیں. اللہ کریم انہاں محبتاں دے اندر برکت عطا فرمائی. یہ ہون دیاں محبتاں نہیں، یہ نسل در نسل محبتاں دا سلسلہ چل رہا ہے. تو جی تو میرا کردہ ہے کہ میں ایک ایک در نام لے کے شکریہ ادا کر رہا ہوں، مگر چونکہ وقت نہیں ہے سال ثواب دے محفل ہے. اللہ کریم تہانوں خوشبختیاں عطا فرمائی. خالق کائنات تہاڈے ویڑیاں نو نبی پاک دے ڈیرے دا صدقہ برکت عظیم عطا فرمائی. میرے برادر اکبر بھائی محمد آصف علی جٹ صاحب، بھائی محمد چاند جٹ صاحب اور بھائی محمد کاشف صاحب نے چند دن پہلے فون کر کے کہنے لگے کہ تساں ٹائم دینا ہے کہ نہیں دینا، چونکہ کاشی کاشی ہے پھر. تو میں کہ عجیب میں دی کی ضرورت ہے میں تو انہوں انکار کر رہا ہوں. تو میں مالی پورا دے اندر میرا خیال ہے کہ آج بڑے عرصے بعد میرا پہلا ہی پروگرام ہے. بالکل بھی خطیب بن کے نہیں آیا، بالکل بھی علامہ صاحب بن کے نہیں آیا. میں تہاڈا بیٹا، میرے ابا جی دے نال میرے دادا جی دے نال تہاڈیاں بڑی برکتاں. پڑھو صلاۃ و سلام علیکہ سیدی یا رسول اللہ وعلی آلکہ و اصحابکہ یا حبیب اللہ. قرآن مجید فرقان حمیدی میں آیت مبارکہ پڑھی ہے. اللہ نے فرمایا انشکر لی والی والدیک. اللہ فرمایا کہ اللہ دا بھی شکر ادا کرو اور اپنے والدین دا بھی شکر ادا کرو. اتھے اللہ نے دو حکم ارشاد فرمائے. فرمایا اللہ دا بھی شکر اور اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو. ایک تے عمل کر کے اگر انسان دوسرے تے عمل نہ کرے تو اللہ فرماندہ ہے کہ جو دوسرے دا منکر ہو گئے تو پھر میں پہلا بھی قبول نہیں کروں گا. اگر اللہ دا شکر ادا کرنا ہے تو والدین دا شکر بھی تینوں ادا کرنا پینا ہے. تو اسے سارے باوضو بیٹھے ہو، یقینی طور تے نماز جمعہ ادا کر کے آئی ہو. اللہ نے فرمایا اقیموا الصلاۃ و آتوا الزکاۃ، نماز قائم کرو اور زکوٰۃ بھی ادا کرو. رمضان دا ماہ مکرم آ رہا ہوں، اسی نماز تے پڑھیے مگر زکوٰۃ دے منکر ہو جائیے تو اللہ فرماتا میں نمازاں بھی قبول نہیں کروں گا. اطیعوا اللہ و اطیعوا الرسول کہہ کے اللہ نے دسیا کہ اللہ دا فرما بردار بھی ہو، اللہ دی فرما برداری بھی کرو تے او دے مصطفیٰ دی فرما برداری بھی کرو. جیڑا انسان اللہ دی فرما برداری کرے مگر رسول عربی نال بغض رکھے، نبی پاک دا آکھا نہ مننے، اللہ فرماندہ تو پہلے تے عمل کیتا ہے تے دوسرے دا منکر ہو گیا سا تیرا پہلا بھی قبول نہیں کریں گے. یعنی کہ ایک تے عمل ہے تے دوسرے تے بھی عمل ضروری ہے. اگر دوسرے دا منکر ہو جاؤ تو اللہ پہلا بھی عمل قبول نہیں کرے گا. اللہ کریم نے جڑی میں آیت پاک پڑھی فرمایا اللہ دا شکر ادا کرو اور اپنے والدین دا بھی شکر ادا کرو. پتہ لگیا جے اللہ دا شکر ادا کرنا بڑا ضروری ہے تے والدین دا شکریہ ادا کرنا بھی بڑا ضروری ہے. اگر کوئی انسان لاپرواہی کرے، اگر کوئی انسان ماں تے باپ دا شکریہ نہ ادا کرے، منکر ہو جائے تے اللہ دا شکریہ ادا کردا رہے تے ہر ویلے مسجد وچ رہے، والدین دی بات نہ پوچھے، اللہ فرماندا مینوں او دے جگراتیاں دی لوڑ نہیں ہے. اللہ کریم نے اپنے حکم تو بعد اپنے ذکر تو بعد ماں باپ دا ذکر اکثر آیات بینات وچ فرمایا. اللہ کریم نے جتھے والدین دا ذکر قرآن مجید دے اندر فرمایا کم و بیش زیادہ تر آیات بینات اللہ نے اسی طرح عطا فرمائیاں کہ اللہ نے پہلے اپنا ذکر فرمایا نال ہی والدین دا فرمایا. وقت اتنا نہیں ہے، بس میں دو چار باتاں کرنا چاہنا. میرا جی کردا ہے کہ تسی سبحان اللہ دے وہ ایک مرتبہ میں نو تسلی ہو جائے، میں ذرا چھوٹے دل دا بندہ بھائی، تسی سبحان اللہ دے وہ گے تو میں تقریر سنا دے گا انشاءاللہ. ایک بار سارے بولو سبحان اللہ. سنیے قرآن. اللہ کریم نے والدین دا ذکر فرمایا مگر اللہ نے اپنا ذکر پہلے تے پھر ماپیاں دا فرمایا.
خالق کائنات نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سنیے قرآن دی دوسری آیت پاک بھی سن لو، پروردگار نے ماپیاں دا ذکر فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سنیے قرآن دی تیسری آیت پاک بھی سنیے، پروردگار نے ماپیاں دا ذکر فرمایا وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ آؤ قرآن دی چوتھی آیت پاک بھی سن جاؤ، فرمایا انشکرنی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ ان قرآن مجید آیات بینات دے پروردگار نے جتھے جتھے والدین دا ذکر فرمایا، پروردگار نے پہلے اپنا ذکر کیتا پھر ماپیاں دا کیتا، پہلے اپنی گل کیتی پھر ماپیاں دی کیتی۔ فرمایا دنیا والے ہو عبادت اللہ دی کریا جے، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی موت احسان کریا جے، اپنے باپ دے بھی احسان کریا جے۔ نوجوان پروردگار والدین دا ذکر فرما رہے، کدھر فرما دے باپیاں دا خیال رکھو، کدھر فرما دے ماپیاں دے نال احسان کرو، کدھر فرما دے ماپیاں دا بھی شکر ادا کرو۔ پروردگار بار بار حکم دے رہے اپنے وڈیریاں نو بھولنا جایا جے، اپنی ماں نال پیار کریا جے، اپنے باپ نال پیار کریا جے۔ پوچھیوں نہ کولو جنہ دی ماں ٹر گئی، پوچھیوں نہ کولو جنہ دے سر تے باپ دا سایہ ہی نہیں رہا، پوچھ بھائی شہزاد کولو، پوچھ میرے ویر بھائی سلیم کولو، چند مہینے دے در جنہ دے وڈیرے دو میں ٹر گئے۔ میاں صاحب فرما دینے باپ مرے تے سر ننگا ہوندا، تے ویر مرنے کنڈ خالی، امام باز محمد بخشا، کون کرے رکھوالی، تے ماں مرے تے پیکے مکے دے، تے ویر مرنے بیڑا ویلا، اے باپ مرے جے محمد بخشا، پھر مک جاندہ جے میلا۔ میلے مک جاندے، ماں مرے تے پیکے مک جان تے ویر مرن بیڑا ویلا، باپ مرے محمد بخشا پھر مک جاندہ جے میلا۔ انہاں دے میلے ہی مک گئے جنہاں دے والدین ٹر گئے نے، انہاں دے بیڑے دیاں رونقاں ختم ہو گئیاں، جنہاں دے بیڑے چ ماں بھی نہیں رہی تے جنہاں دے بیڑے چ باپ بھی نہیں رہا۔ قدر ماپیاں دی پوچھنیاں تے میرے نبی کو پوچھ، قدر والدین دی پوچھنیاں تے اس رسول عربی کو پوچھ جیسے نبی دا کلمہ پڑھ کے ایمان والا بن کے بیٹھے ہیں۔ جس نبی نے تینوں اللہ دی پہچان کروائی او دے کولوں پوچھ ماپے کنوں کہندے نے، اس ماہی کولوں پوچھ کے والدین دی شان کی گئی۔ نبی کریم اجے اپنی ماں دی گودی چ بھی نہیں سی تشریف لے کے آئی تے نبی کریم دے بابا جان حضرت عبداللہ پہلے ہی وصال کر گئی۔
نبی پاک دی جامدیاں یتیم سن، باپ دا سایہ نہیں ہے، تے نبی پاک اپنی امی دی گودی چاہے تے باپ دا سایہ ہی نہیں ہے۔ 6.5 سال دی عمر ہوئی نا نبی کریم دی، تے لاڈا نال پالن والی ماں دا بھی 20 سال ہو گیا، ماں بھی ٹر گئی۔ ساری زندگی میرے نبی پاک نے اپنی امی تے اپنے ابو دے بغیر گزاری، ساری زندگی رسول ربی نے پھر لوگاں دی ماما نو ماں کیا، اپنی ماں نہیں ہے مگر لوگاں دی ماما دی عزت رکھن والا ماں ہی آ گیا۔ رسول ربی نے ساری زندگی اپنی ماں دے بغیر گزاری۔ نوجوانوں کون ہے اندے والی ایک دن مکہ المکرمہ دی گلی چ جا رہے، ابو جہل جڑا میرے نبی پاک دا ساریاں تو بڑا دشمن ہے، انہیں میرے نبی پاک نو مکے دی گلی چ جاندے ویکھیا۔ ابو جہل نے پتھر پکڑ کے میرے نبی پاک والو سٹیا، نبی کریم دے متھے چ پتھر آ کے لگ گیا، میرے نبی پاک دا سر مبارک پھٹ گیا، ہن خون پیا نکلدا ہے۔ نبی کریم روندے روندے کعبے والا ٹر پہ آ کے کعبے دے پردے پکڑ کے نبی پاک زارو کی تار روئی جا رہے، نالے خون پیا نکل دے نالے سر مبارک بھی پھٹیا ہے۔ نوجوانوں شام پہ گئی، میرے نبی نو روندیاں روندیاں گزر گئی۔ ادھر جنے ویلے شام پہ گئی، میرے نبی پاک دا چاچا جدا نام حضرت امیر حمزہ ہے، نبی کریم نال پیاری جگ نالو بکھرا کردا ہے، نبی پاک نال پیاری چاچا جگ نالو بکھرا کردا ہے۔ شام ویلے حضرت امیر حمزہ گھر آئے تے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی۔ امیر حمزہ فرمان لگے رونی کیوں ہے؟ تے رو کے کہنے لگی لج پالا اج میں کعبے دے سامنے تو گزر کے آئی ہوں، میں ویکھیا کمری والے نکر چ بیٹھے نے، نبی کریم دا سر بھی پھٹیا ہے تے نالے خون بھی پیا نکلدا ہے۔ حضرت امیر حمزہ فرمان لگے میرے پتر نو کنے مارے آئے؟ تے نوکرانی کہنے لگی لج پالا میں سن کے آئی ہوں ابو جہل نے کمری والے دا سر پھاڑ دیتا ہے، میں رونیاں محمد دا باپ بھی کوئی نہیں، میں رونیاں او دیتے ماں بھی کوئی نہیں۔ نوجوانوں حضرت امیر حمزہ نے جدو سنیا تے بڑا غصہ آ گیا، آپ ایک کمان لے کے ابو جہل دے دروازے تے آ گئے، ابو جہل دا دروازہ کھڑکایا، اندروں ابو جہل باہر آیا، حضرت امیر حمزہ نے کمان ماری، ابو جہل دا سر پھوڑ کے رکھ دیتا تے کملی والے دا بدلہ لے لیا تے فرمان لگے ظالمہ میرے بھتیجے نو مارنا ہے، میرے پتر نو مارنا ہے، تے جاندیاں مڑ کے فرمان لگے اج تو بعد محمد نو ہاتھ نہ لگایا جے، اج تو بعد میں محمد دے نال آؤں، اج تو بعد میں اپنے بھتیجے دے نال آؤں۔ نوجوانوں حضرت امیر حمزہ ٹورے ٹورے جدو کعبے چی آئے تے آپ نے دیکھیا تے آپ دیا چیخوں نکل گئیاں، نبی پاک نکر چے بیٹھے نے تے اپنا سر گوڑیاں چلے کے کلئی روئی جا رہے۔ حضرت امیر حمزہ بھی بے کے رون لگ پے، آکے کمری والے نو جپھا مارے آؤ تے رو کے فرمان لگے بھتیجیا چپ کر جاؤ، کمری والے رونا میں تیرا چاچا تیرے بدلے لکھیاں کیا ہوا، تے امیر حمزہ کہنے لگے سونے چپ کر جاؤ، او ویکھ میں تیرے دشمن دا سر پھاڑ دیتا ہی۔ نوجوانوں کتاباں چی ہوندا ہے کہ نبی پاک پتہ نہیں کیڑے دکھاں دے نال رو رہے، میرے نبی نے چاچے دے بازو چھڑاؤ دیتے تے فرمان لگے چھڑ دے اج میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج میرے باپ یہ عبداللہ یوں دے، اج منو کو یتیم سمجھ کے نہ ماردا، اج میری ماں سجدہ آمینہ یوں دیاں، اج میں نکراں چ بے کے نہ روندا، اج میں اپنی امی دی گودی چ بیٹھ کے رو لیندا، میری ماں میرے اتھرو پونج لیندی، میری ماں میرے دکھ ونڈ لیندی، پر میں کی کراؤں میرا باپ بھی کوئی نہیں، میری ماں بھی کوئی نہیں۔ نوجوان پوچھ نبی پاک کھولو کہ ماں کنوں کہندے نے، پوچھ نبی کھولو باپ دی شان کی ہوندی ہے۔ میاں محمد بخشے دا ترجمہ فرما دینے، آپ فرما دینے ماں والے ماں والے
یا ماوا والے رو رو آپ ہی چپ کر جاندے یا ماما والے آپ ہی چپ کر جاندے توڑی وجہ تو پریشانی بن رہی خاموش ہو کے بیٹھو ذرا نبی کریم کو پوچھ ماں کنوں کہندے نے باپ کنوں کہندے نے سمجھ آ رہی ہے نا میں اصل وچ گل سمجھانا آیا سمجھا نو کی سمجھانا ہے میں تانوں سبق سنانا آیا بھائی ساری زندگی نبی پاک نے والدین تو بغیر گزاری ساری زندگی والدین تو بغیر گزاری نبی کریم نے ادھر مکہ المکرمہ سے اعلان نبوت فرمایا تو ہانو پتہ ہے نا نبی پاک اماں حلیمہ دے بیڑے بھی 4-4.5 سال گزار کے آئے ہے نا سنے ہیں نا واقعہ میں پچھلے تے نہیں اس تو پچھلے سال جو تو میرے ابا جی نے میں عمرے تے بھیجے آتے میں اس ویلے حضرت اماں حلیمہ سعدیہ دا بیڑا بیخ کے آیا مکہ المکرمہ تو کئی کلومیٹر دور پہاڑاں دا سفر کر کے طائف تو بھی کئی کلومیٹر دور قبیلہ بنو سعد اماں حلیمہ سعدیہ دا پینڈ سی نا تو میرا اس مرتبہ جی کے تاکہ مدینے دیاں گلیاں بھی دیکھیاں نے مکہ المکرمہ دے پہاڑ بھی دیکھے نے تو وہ گلیاں بیک کے اماں جی دے سونے دا بچپن گزرے ہوئے تو پھر میں نے اللہ نے توفیق عطا فرمائی میں پھر اماں حلیمہ سعدیہ دے اس بیڑے سے چند لمحے گزار کے آیا جس بیڑے سے نبی پاک نے 4-4.5 سال دی ظاہری زندگی گزاری سی اجے بھی 3 کمریاں دے نشانات موجود نے میں ہر کمرے چ نفل پڑھ کے آیا تے سارے رشتہ داراں واسطے تے برادری دے مرحومین واسطے دعا کر کے آیا انہاں 3 کمریاں چ ایک کمرہ اماں حلیمہ نے نبی پاک دے نامے لگایا سی ماما نے پھر پتران والا عجیب بھی پیار ہوتا ہے نا ایک کمرہ اماں حلیمہ نے ایک کمرہ حضرت نبی پاک دے نامے لگایا تے میں 3 کمرے چ بیٹھ کے نفل پڑھے تے میں کہ انہاں چ پتہ نہیں کیڑا جڑا نبی دے نامے لگائے ہوئے سی یقین کرے جی میں انہاں ہواواں چ ساہ لے کے آیا جنہاں ہواواں چ اجے بھی مصطفیٰ دے ساواں دی خوشبو ہے میں ہند سندھ پھریا میں اپنے بابا جی رشید مرحوم رحمت اللہ تعالیٰ علیہ دے ختم چیلم تے زندگی دی پہلی تقریر کی تھی 2016 تے ہون 2026 دا آغاز تقریباً 9-9.5 سال ہو گئے نے میں انہاں 10 سالاں پاکستان دا تقریباً ہر صبح پھر چکے ہاں میری زندگی دیاں راتاں جاگ کے گزر گئیاں سفر دے اندر رات موڑ کھنڈا خطاب سی تو اسی صبح فجر بھی لے آئیاں پھر جمعہ دی تیاری بھی کی تھی جمعہ بھی الحمدللہ پڑھایا ہوں تو آڑی خدمت جی پھر سفر کل پھر غالباً سکھے کی منڈی پرسوں 4 پروگرام نے بائی بورے دی امی جان دا ختم بھی ہے یعنی کہ میرا زندگی دا زیادہ وقت سفر اچ گزریا جا کے گزریا میں مہنگے پرفیوم بھی لگا کے دیکھے نے خوشبومہ میں بڑیاں سونگیاں میں لوگ بڑے تحفے بھی دے دے حافظ جی تو آڑے واسطے لکی آئے ہیں مگر وہ خوشبو جڑی میں نبی پاک دے بیڑے سونگ کے آیا میں زندگی چاج تک بائی سرفراز صاحب جو دی مہک نہیں سونگی جڑی خوشبو میں حضرت اماں حلیمہ سعدیہ دے بیڑے جو سونگ کے آیا نبی کریم نے ساری زندگی ماں دے بغیر گزاری تے باپ دے بغیر بھی گزاری مگر جدو نبی پاک نے اعلان نبوت فرمایا نا کون ہے دیوالی نے ادھر مکہ المکرمہ اعلان نبوت فرمایا نبی پاک نے پھر چند سالاں دو بعد مدینہ تجربہ تشریف لے گئی اماں حلیمہ سعدیہ جس مائی نے بچپن تو لے کے میرے نبی نو پالیا سی اماں حلیمہ فرما دینا کہ ادھر میں بڈیری ہو گئی بگڑی ہو گئی کمزور ہو گئی کمر جھوک گئی تے ہاتھ چ لاٹھی پکڑ لئی اماں حلیمہ فرما دینا کہ میں ایک دن اپنے پنڈ دی گلی چ ٹردی جاواں لاٹھی پکڑی تے میں اپنے پنڈ دی گلی چ جاواں تے میرے اگے نا 2 کڑیاں آپس وچ گلاں پئیاں کرن ایک کڑی دوسری نو کہن لگی نہیں کوئی سنیا کوئی مدینے نبی آیا ہے اللہ کرے ساڑی خواب اچھی آ جائے ایک کہن لگی کہ سنیا کو مدینے نبی آیا ہے تے ایڈیاں شانہ والا ہے تے ایڈیاں عظمتاں اللہ نے دے کے بھیجے آئے کہ وہ اشارہ کرے تے چاند دے ٹوٹے کر کے رکھ دیں دے دوسری پہلی نو کہن لگی کہ میں بھی سنے ہیں کہ نبی دیاں انیاں شانہ نے کہ
کہ وہ دعا کرے نا تے اللہ ڈوبا سورج بھی واپس پلٹا دیندا ہے. پہلی پھر دوسری نو کہنے لگی کہ میں تے اور بھی کچھ سنیا کہ وہ دی ایڈی شان ہے, ایڈی مٹھی بولی بولدا ہے کہ پتھر بھی اس نبی دا کلمہ پڑھ جاندے نے. دوسری پہلی نو کہنے لگی کہ میں بھی سنیا کہ حضرت ابو بکر صدیق ورگے چودھری او دے بوئے دے غلام نے تے عمر فاروق ورگے بھی او دے غلام نے. ایک کہنے لگی میں سنیا کہ اللہ دے عرشاں دے سنے جوڑیاں چلا جاندا ہے. پچھلا ماہ مکرم معراج شریف دا گزرے نا, کہنے لگی میں سنیا کہ اوتے اللہ دے رب دے عرشاں دے سنے جوڑیاں چلا جاندا ہے. ایک کہنے لگی کہ میں سنیا کہ اشارہ کرے تے درخت بھی او دا کلمہ پڑھ دے نے, گونگیاں تو کلمے پڑھا جاندا ہے. ایک بول کے کہنے لگی میں سنیا کہ او دا نام محمد صلی اللہ علیہ وسلم. اما حلیمہ فرما دینا کہ میں پیچھے ٹر دی جا رہی تھی, وہ اگے بول دیاں جا رہی ہیں, میں گلاں سن دی جا رہی, مگر میں نہیں محسوس کیتا گلاں کی دیاں کر دیاں نے. جدو ایک بولی تے کہنے لگی او دا نام محمد ہے. اما حلیمہ فرما دینا میں اپنے پنڈ دیاں گلیاں جدو پتر محمد دا نام سنیا نا تے میرے قدم انج رک گئی جے میں کسے پیراں تے بیڑیاں تے زنجیراں پا کے روک لے. تے فرما دیاں نے مینوں خیال آیا حلیمہ اے تے تیرے پتر دیاں گلاں پئیاں کر دیاں نے, اے تے تیرے لال دیاں گلاں پئیاں کر دیاں نے. تے اما حلیمہ فرما دینے کہ میرے دل چ تانگ اٹھی کہ میں جا کے مدینے اپنا پتر ویکھ ہی نہ آواں. ایڈیاں شاناں اللہ نے دتیاں نے, میں ویکھ نہ آواں. پھر فرما دینا مینوں خیال آیا اے تے پئیاں کہندیاں نے کہ چن بھی توڑ لیندا ہے, اے کہندیاں نے سورج موڑ لیندا ہے, اے کہندیاں نے او تے اللہ دے عرشاں تو بھی ہو آیا ہے, اے کہندیاں نے کہ او تے پتھراں تو کلمے پڑھاندا ہے. تے میں تے غریب نہیں ہاں, اج جاواں تے ہورے پہچانے کہ نہ پہچانے. اج میں بڑے سالاں بعد جانا ہے تے ہورے میرا پتر مینوں پہچانے کہ نہ پہچانے. مگر پھر عشق غالب آ گیا تے عشق کہنے لگا حلیمہ انہاں دی نہ سن تے تو چل پتر نو مل کے آ. وڈیری ہو گئی اما حلیمہ. نوجوانوں اما حلیمہ فرما دینے میں پاؤندی پیری مدینہ تے جباب الموں کیتا نالے بچار کر دیا جا رہیاں, چل حلیمہ پتر نو مل کے آئیے. نالے خیال دے تے کہندیاں نے سورج موڑ لیندے, اے تے کہندیاں نے چن توڑ کے جوڑ لیندا ہے, اے تے کہندیاں نے پتھراں تو کلمے بھی پڑھا لیندے, اے کہندیاں نے گونگیاں کولوں گلاں بھی کرا لیندے, اے تے کہندیاں نے عرشاں تو بھی ہو آیا ہے. پتہ نہیں میرا پتر مینوں پہچان دا بھی ہے کہ نہیں پہچان دا. فرما دیا نے میں بچار کر دی جا رہی, مگر خیال آیا چل حلیمہ چل پتر نو ملے آئیے. اما حلیمہ نے لاٹھی پکڑی تے مدینے والا ٹر پئیاں. ادھر صحابہ فرما دینے مقام جرانہ تے نبی پاک بیٹھے نے, صحابہ جو گوشت تقسیم کری جا رہے. اچانک ایک وڈیری مائی نے گلی دا موڑ مڑیا. صحابہ فرما دینے نبی کریم سانو گوشت تقسیم کری جا رہے. اچانک گوشت ونڈ دیاں نبی پاک دی نگاہ وڈیری مائی دے چہرے تے پہ گئی تے نبی کریم صحابہ نو انج چھڑ کے اٹھ کے ٹر پے. جب نبی پاک کسنوں جان دئی کوئی نہیں. صحابہ فرما دینے اسی بڑے حیران ہو, ساڈا لاجپال انج ٹر پیا جب سانو جان دئی نہیں. نبی پاک اس وڈیری مائی وال ٹرے جا رہے. اس مائی نے نبی پاک نو اوندیاں ویکھیاں, اس مائی نے انج کر کے بازو پھیلا لے. نبی پاک نے بھی قریب جا کے بازو پھیلا لے. اس مائی نے میرے نبی نو یا کے جفا ماریا. مائی بھی رون لگ پئی, میرے نبی بھی رون لگ پئے. بڑی دیر تک مائی تے نبی پاک گلی دی نکر چ کھلو کے روندے رہے. تھوڑی دیر بعد نبی پاک اس مائی نو اپنے بازوਆਂ دا آسرا دے کے نبی کریم اپنی جگہ تے لے کے آ گئے. مائی زمین تے بیٹھن لگی. میرے نبی پاک نے فرمایا اما نا اما یہ جے ٹھہر جایا جے. میرے نبی نے اپنی مزمل والی چادر مائی دے قدمہ دے نیچے بچھا دیتی. وہ مائی میرے نبی دے موڑیاں والی چادر تے بیٹھ گئی. نبی کریم دو زانووں کے سامنے بیٹھ گئے. ہن مٹھیاں گلاں نے
ہن مائی تے میرے نبی پاک مٹھیاں مٹھیاں گلاں کری جا رہے صحابہ فرماندے نے اسی ویکھ کے بڑے حیران ہو گئے اج کیڑی نصیباں والی مائی آئی ہے نالے مائی مٹھیاں مٹھیاں گلاں کر دی ہے نالے مائی دا جدوں جی کردا ہے میرے نبی دا متھا چوم لیندی ہے مائی دا جدوں جی کردا ہے مائی نالے گلاں سنائی جا رہی نالے میرے نبی دا متھا چومی جا رہی صحابہ فرماندے نے اسی بڑے حیران ہو گئے یہ کیڑی مائی ہے جڑی نبی دا متھا ہی چومی جا رہی نوجوان مائی میرے نبی دے بچپن دیاں گلاں سناون لگ پئی تے مائی کہن لگی سونیا یاد کر میرے پنڈ دیاں گلیاں جب پھردا رہیاں ویں کملی والے یاد کر تینوں پنگوڑے چ پنگوڑا بھی دیندی رہی ہوں یاد کر سونیا تیری باجی شیما تینوں بڑا لاڈ کر دی رہی ہے یاد کر کملی والے آؤ تو میرے پتراں دے نال بکریاں بھی چاردا رہیاں ویں نوجوان مائی میرے نبی دے بچپن دیاں گلاں سنائی جا رہی صحابہ فرماندے نے اساں چن ٹٹدیاں بھی ویکھیاں اساں سورج مڑدیاں بھی ویکھیاں اساں پتھراں تو کلمے پڑھدیاں بھی دیکھیاں اساں درختاں نوں ٹردیاں بھی ویکھیاں اساں سارا کچھ ویکھیاں مگر اساں نبی پاک دا بچپن نہیں سی ویکھیاں مگر ایک ایڑی مائی آ گئی ہے اے مائی کتھوں آ گئی اے مائی میرے نبی دے بچپن دیا گلاں پئی کر دی ہے نوجوانوں نبی پاک مائی دا چہرہ ویکھی جا رہے مائی نالے نبی پاک دا متھا بھی چومی جا رہی تھوڑی دیر بعد مائی اٹھ کے ٹر پئی تے مائی کہن لگی سونیا میرا سفر بڑا ہے میں ٹر چلی نبی پاک بھی اٹھ کے کھڑے ہو گئے میرے نبی پاک نے مائی نو جفا مارے آؤ نبی کریم نے مائی نو بکریاں دا اجڑ دیتا مائی نو درہم تے دینار بھی دیتے مائی بکریاں دا اجڑ لے کے اپنے پنڈ والا ٹر پئی نبی کریم مائی دے نال نال جا رہے تھوڑی دور جا کے مائی نے کھلو کے میرے نبی پاک والا ویکھیاں تے متھا چوم کے کہنے لگی وے کمری والے آؤ جا جا کے غلام چ بہ جا میرا سفر بڑا ہے میں ٹر جاواں گی نبی پاک نے آخری باری مائی نو جفا مارے آؤ تے مائی کہنے لگی سونیا رونا کیوں ہے فرما لگے اماں جی میری ماں آمینہ بچپن چ ٹر گئی سی اماں مینوں ماما والیاں تھوڑا بڑیاں محسوس ہوندیاں نے جدوں ماما پتراں نو پیار کردیاں نے اماں مینوں تیریاں بڑیاں یاداں ہوندیاں نے میری تے ماں آمینہ مینوں بچپن چ چھڈ گئی مینوں ماں دی یاد ہوندی ہے میاں صاحب فرماندے نے ماواں والے ماں والے جد گودی لیٹن تے مل جائے کل خزانہ اے ماں بابا محمد بخشا اے جگ سارا جگ سارا بیگانا تے مائی کہنے لگی وہ سونیا رونا کیوں ہے فرما لگی اماں میری ماں مینوں چھڑ کے ٹر گئی ہے اماں مینوں چھیتی ملنے آ جایا کرو اماں جدو تو آنی ہے میری ماما والی تھوڑا ذرا پوری ہو جاندی ہے اماں جدو مدینے دیا ماما پترا نال پیار کر دیاں نے مینوں میری ماں دی یاد ہوندی ہے اج کدی محمد دی ماں ہوے تے میری ماں مینوں بلاوے تے میں ماں نو کدے بھی نہ کراں تے مائی نے میرے نبی نو جفا مارے آؤ تے مائی کہنے لگی سونیا چپ کر رونا کملی والیا میں ہن آوندی جاندی رواں گی وے سونیا میں آوندی جاندی رواں گی مائی نے نبی پاک دا متھا
چومیا تے مائی اپنے پنڈ والا ٹر پئی نوجوانوں نبی پاک مائی دی کنڈ ویکھ کے رک روئی جا رہے جدوں تک مائی نظراں تو اوجھل نہیں ہوئی میرے نبی پاک مائی دی کنڈ ویکھ کے روئی جا رہے جدوں مائی اپنے پنڈ والا مڑ پئی نبی کریم آ کے غلاماں چ بیٹھ گئے تے صحابہ چ بیٹھ کے میرے نبی بڑی دیر تک روئی جا رہے تے جدوں نبی پاک چپ کر گئے کسے نے عرض کی تھی کملی والے آؤ کہ آج کیڑی نصیبہ والی مائی آئی سی میرے نبی نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانہ ہو جائے تے عرض کی تھی کملی والے آؤ شانہ تے انہی بڑیاں نے جیسے نبی دے جوڑے چمنو عرص ترس دار آئے کہ مائی اس نبی دا متھائی چم دی رہی ہے دس کملی والے مائی کون ہے میرے نبی پاک نے فرمایا صحابہ اس مائی دی اینی شان ہے کہ میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار دریاں یہ نشان ہے کہ میں نبیوں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار کی آیا یہ میں بکریاں چار کی آیا یہ مائی ایڈی شانہ والی ہے صحابہ کہنے لگے سونے مائی دا نام کی ہے کون ہے کتھوں آئی ہے فرمایا میں نے 4.5 سال تک پالن والی میری رضائی ماں اماں حلیمہ سعدیہ آئی ہوئی سی میری ماں سعدیہ اماں حلیمہ آئی سی ایمانداری نال دسو مالی پورا درین والی ہو جن نبی پاک نو دودھ پلان والی مائی آئے تے سونا اینا پیار کرے میں نے پتا ہے تو سے مست ہو گئے ہو جن نبی پاک نو پالن والی تے دودھ پلان والی مائی آئے تے سونا اینا پیار کرے تے جن نبی نو جنم دین والی اماں یامینہ آ جائے تے پھر سوچ میرا نبی کنا پیار کرے سوچ پھر میرا نبی کنا پیار کرے ساری زندگی والدین دے بغیر تے گزاری ایک دن امام بہقی رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے ایک دن نبی پاک نے عشاء دی نماز پڑھائی آخری بات سنو پھر ختم شریف پھر انشاءاللہ پرسوں ملاقات ہوئے گی بھائی بورے دی رہائش تے اتھے کو گلہ سنا مانگے نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی نماز پڑھا کے جدو چہرہ مبارک پھیر کے نبی پاک نے صحابہ وال کیتا نا انہاں دیا نمازاں تو صدقے جائیے 5 ویلے عبادت خدا دی کر دینے تے زیارت مصطفیٰ دی کر دینے انہاں دی خوش بختی تو صدقے جائیے نبی کریم نے نماز پڑھا کے تے صحابہ وال چہرہ فرمایا تے صحابہ دیا بے کے چیخاں نکل گئیاں کیوں نبی کریم دیا اکھیاں چو اثروان دی لڑی ٹوری آ رہی حضور رو رہے صحابہ تڑپ کے عرض کی تھی کمری والا کنے دکھ دیتا ہے کنے تکلیف دیتی ہے اسی اپنی اولاداں قربان کر دیئے اپنے جان و مال تیرے ظلفاں تو قربان کریے سونیاں نماز پڑھ دیں کیوں رون دے ہو نبی پاک نے فرمایا صحابہ کی پوچھ دے ہو کہ میں کیوں رونا فرمایا جب میں نے میری ماں دی یاد آئی ہے عارف کھڑی میاں صاحب فرما دینے ٹر گئے نے ٹر گئے نے دلدار دلا دے تے وطنوں چک مہارا اجڑی بستی نظری آوے او کنڈ دیتی جد یارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا پوچھیوں دیکھو لو جیدہ کوئی سائیں بھی چھڑ گیا ہے نیاں صاحب فرما دینے تو بیلی تے سب جگہ بیلی تے ان بیلی
سنجی پئی جے حویلی سجنا باز محمد بیشا کہ سنجی پئی جے حویلی تو بیلی تے سب جاگ بیلی ان بیلی بیلی دکھیے دی گل دکھیے جانے سکھیے نوں کی خبرہ میں اج بڑا بڑا دل لے کے آیا بھائی میں جڑا اج رونا سی میں کل رو بیٹھا سا یہ وچ بڑے راز نے میں نہیں ماحول نو اس پاسے لے کے جانا چاہتا میں کل کلیاں بہ کے رو لیا میں اج اس گلی چ آیا اج اس محلے میں تقریر کر کے آیا جتوں میرے ابو دلہا بن کے گئے سن ان گلیاں چ میرے ابا جان دی 40-50 سال پہلے برات کے میاں صاحب فرماتے نے جڑے آئے میل محمد اوہی ہوا من مکانی بیٹھے نے کئی بزرگ جنہوں نے میرے ابا جان دیا خوشیاں بھی دیکھیاں پھر زمانے نے وہ بھی ویلا دیکھا کہ تو سال پچھلے سال میرے ابا جان دا جنازہ بھی پڑے میں بڑا بڑا دل لے کے آیا میں نو کل بھائی بورا صاحب حکم کر کے کہنے لگے کہ اما جان دی ختم دی محفل ہے تھوڑا ٹائم اتھے بھی دینا ہے میں کہا یار میرے کو نان نہیں ہوں دی مگر میں کہا میرے کو کدی کدی تقریر بھی نہیں ہوں دی میں ہند سندھ پھرنا لان جدو میں اپنے چ جاواں تے پھر میں اپنے دی خوشبو آؤں دی تو میں کہ بورے تیرا بھی دل چھوٹا ہے تے دل میرا بھی چھوٹا ہے تے میں کہنے لگے میں تہانوں تسلی دیواں گا تسی میں تسلی دیا جے تے اما جان دا ختم کرنا گا بس ہن ختم شریف پڑھیے گلاں پھر ادار کر جائیے نبی پاک صحابہ نو کہنے لگے کہ اج میں میری ماں دی یاد آئی ہے حضور نے فرمایا کہ میں نماز پڑھ دیا خیال آیا کہ کاش اج میری ماں دی میری ماں آمینہ ہوئے تے میں نماز پڑھ ہوں تے میری ماں اپنے کمرے چ مینوں آواز دیندی وے پتر محمد میری گل سنی جا توجہ ہے نا ماشاءاللہ فرماتے نے کاش اج میری ماں مینوں کمرے چ آواز دیوے تے میں نماز پڑھ ہوں تے میرے کناں چ نماز پڑھ دیاں میری امی دی آواز آوندی لو میری تقریر دا نچوڑ لے جاؤ نبی پاک نے فرمایا میں نماز پڑھدا ہوندا تے میں سورہ فاتحہ بھی پڑھ لئی ہوندی تے میری ماں دی آواز میرے کناں چوندی کہ بیٹا محمد میری گل سن جا تے میں اللہ دی نماز چھڑ کے تے ماں دی گل سندا تے امت نو دسدا ماں کینوں کہندے نے آج میری تقریر دا نچوڑ ہے میں امت نو دسدا کہ ماں دی کنی شان ہے خواہش ویکھ رسول ربی دی وے خواہش نبی پاک دی جس نبی دا کلمہ پڑھیا اور روندا ہے کہ میری ماں بلاوے تے میں بولاں جس نبی دا کلمہ پڑھیا تے ساڑی ماں بلاوے تے اسی بول دے ہی نہیں ماشاءاللہ ہے نا تو اسے لے آؤ ختم شریف دا اہتمام کریے بھائی ہوڑی ہوڑی لے آؤ سامان ختم پڑھیے نبی پاک خواہش ہے بے اچھا ٹھیک ہے خواہش ویکھو کہ میری ماں بلاوے تے میں جی کراں تے جنہ دیا ماما ہے نہیں انہ دیا ماما بلاؤندیاں نے تے پتر کو بول دے ہی نہیں صحیح کہہ رہے ہیں نا میں بھی گل وہ نہیں بول دے گھر جا کے ماں نو پوچھیا جی اماں جی تو بلونی ہے تے میں تینوں بولن نہیں دیندا مگر جدو میں بچپن وچ بولیا سی اس ویلے دس کوئی گل تے سنا تیری ماں تینوں کہے گی پتر جدو تو 1.5-2 سال دا پہلی مرتبہ میری جھولی چ بیٹھ کے مینوں اماں آکھیا سی نا پہلی مرتبہ جدو تو مینوں ماں آکھیا سی اس ویلے میں سارے کام چھڑ کے تیرا متھا چوم کے تے میں اپنی امی نو اپنے پیکے فون کیتا سی اماں مبارک ہوئے تیرے دوترے نے آج پہلی گل کی تھی میں نو اماں آکھے ماں تینوں دسے گی کہ میں تیرے باغ بھی فیکٹری تینوں فون تیرے ابو نو فون کر کے آکھے اسی پتر مبارک ہوئے منہ بولے یار اسی بچپن چ بولیے تے ساڈے والدین مٹھائی تقسیم کرن کے پتر بول دے اولاد جوان ہو جائے تے اوہی ماں تے باپ بڑھیرے ہو جان تے جدوں بڑھیرے بولن تے پھر جوان پتر کہندے نے جی تسی چپ کر جاؤ تانوں نہیں پتا ابا جی
تسی بیٹھے رہو بس تسی کیوں معاملات چاہ رہے ہو تو انہوں پتہ ہی نہیں ہے یعنی کیسے زمانے نو کہنے ہیں کہ ساڑھے ابے نو پتہ نہیں ساڑھا ابو بے وقوف ہے ساڑھی ماں بے وقوف ہے معاذ اللہ جنہیں تینوں بولنا سکھایا جنہیں تینوں ٹرنا سکھایا جنہیں لاڈا تے چاہوانا تینوں پالیا جو سو وڈیرے ماں باپ نو پتہ ہی کوئی نہیں تے سارے پتہ ہی تیرے کو لاگے نہیں تو نوجوانوں سیانے کہندے نے کہ 100 ہاتھ رسا ہوئے تو سرے تے ہمیشہ گنڈ ہو دیئے ختم شریف دی محفل وچ میرا ایک معمول ہوتا ہے کہ 3 بجے دعا ہو جائے بہرحال جمعۃ المبارک سی کچھ ساڑی بھی مصروفیت سی کوشش کرو کہ والدین جی ٹھیک ہے نہیں اصل میں چلو سنا دینا میں بہرحال ختم دی محفل لیٹ ہو رہے ہیں ماں ہی ہوندی بھویں انسان دی ہوئے تے بھویں جانور دی ہوئے ہن ایک باری سبحان اللہ بولو میں نو چاہیے دی تواڈی سبحان اللہ ماں ہی ہوندی ہے بھویں کسے انسان دی ہوئے بھویں کسے جانور دی ہوئے بھویں پرندے دی ہوئے اور نکر اوپر کبوتر بیٹھے نے اگر کبوتران دے انڈیاں نو یا بچیاں نو کو ہاتھ لگاوے تے اتنی جان ہے کبوتری دی تے وقت پا دے گی اتنی بڑی جان نو کیوں او دی ممتا نو ہاتھ پایا ہے وہ کہے کہ میں مر جاواں مگر میرے بچے بچ جان ماما دا دل ہی اللہ نے اس طرح دا بنایا آؤ میں ایک ماں دی گل سناواں چونکہ بھائی کاشف جٹ صاحب کہندے نے کہ یہ سناؤ تے ختم پڑھیے ایک ماں دی گل سناواں جڑی انسان نہیں جانور ہے یعنی کہ ہر نہیں ہے مگر پتراں نال پیار کر دیے بولو سبحان اللہ یار ماں ہی جانور ہوئے چرندہ ہوئے پرندہ ہوئے نبی کریم جنگل ہی چو گزر رہے اے حدیث پاک طویل ہے مگر میں چونکہ حکم پورا کر رہے ہیں ندا نبی پاک جنگل ہی چو گزر رہے تو کسی دے رومن دی آواز آئی کسی نے رو کے آکھیا یا رسول اللہ نعرہ کی وجہ یا اچھا بولو یا سننی تے گہرے سننے چاہ آئی فرق ہے کہ سننی ہمیشہ نعرہ مار کے کہندہ یا رسول اللہ تسی لنگر دا سامان منگاؤ بھئی وقت بچائیے یا رسول اللہ دیاں آوازاں آ رہی ہیں نبی پاک نے سجے دیکھیا کھبے دیکھیا اے میں ہوں تو تھوڑا جنا ماحول چینج کرن لگا بھئی میں جڑے دکھ لے کے ایسا میں تو نال بندے نے ہن آؤ تھوڑی جی نبی پاک دی شان سنیے تے دل تازہ کریے نبی پاک نے جنگل وچ سنیا کہ آوازاں یا رسول اللہ دیاں آ رہی ہیں ادھر دیکھیا تے آواز آ رہی مگر نظر کوئی نہیں آ رہا ظاہری طور تے آواز کی آ رہی یا بولو میں آواز سنیے یا اچھا بولو یا سارے بولو اے میرے جٹ سارے کاشی بھائی سارے بولو یا بھائی شہزاد بڑا دل کر کے تسی بھی آکھو یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع آلنا ان میرے دیسی اے بزرگ بیٹھے نے اے سارے میرے ویر بھائی ندیم صاحب بھائی مصطفیٰ صاحب سارے بھائی دیسی چلو میں ایدہ پنجابی چے ترجمہ کھاں پنجابی چے ترجمہ کراتے ہیں آواز آئیں آ رہی ہیں سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا او دکھیاں جے دکھی رل کے بے جاندے دکھاں نو بھی اگ لگ جاندی ہے اسی سارے دکھ لے کے نبی نو سنانے آئے آؤ میرا جی کہتا میں اپنے بھی سناواؤ تے تواڈے بھی اپنے دامن چ رکھ کے نبی پاک دے سامنے پیش کراؤ تے نالے رو کے آکھاؤ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا
جنوں جنوں سوکھا لگ رہا ایک بار میرے نال پڑے آ سارے سنائیے سناواں کی میں درداں دی کہانی یا نماز جمعہ پڑھ کے سارے باوضوؤں کے بیٹھے ہوں تو دعا کریے کملی والے ساڈے کول صدق بھی ابو بکر صدیق والا نہیں، ساڈا یدل عمر فاروق والا نہیں، ساڈی حیا عثمان والی نہیں، ساڈے کول شجاع علی والی نہیں، ساڈا عشق بھی بلال والا نہیں، ساڈی اڈیک بھی خواجہ اویس والی نہیں، مگر کملی والے اسی سارے کٹھے ہو کے تینوں ہی دکھ سنانے آئے ہوں، ایک بار ساڈی سن لے تیرا جانا کچھ نہیں ساڈا کم بن جانا ہوئی، مل کے سارے سناؤ سناواں کی میں درداں دی کہانی یا نبی کریم جنگل چوں گزری جا رہے، نبی پاک دے کنا چی آواز آئی کو رو کے کہندا سونیا کملی والے مینوں بچایا جے، کملی والے مینوں پھڑیا جے۔ نبی پاک دے کنا چ کسے دے رون دی آواز آ رہی مگر رون والا کوئی بھی نظر نہیں آ رہا، نبی پاک ادھر ہی ٹری جا رہے جدھروں آواز میرے نبی دے کنا چ آ رہی، نبی کریم نے تھوڑی دور جا کے ویکھیا یہ آواز کسے پہاڑی دے کسے جھاڑی دے پیچھوں آ رہی، کسے درخت دے پیچھوں آواز آ رہی، میرے نبی کریم نے جھاڑی ہٹا کے ویکھیا یہ رون والا انسان کوئی نہیں، یہ تے جنگل دی جنمن ہرنی ہے، ایک ہرنی دا پیر پھندے چ پھسیا ہے، نالے روندی ہے، نالے رو رو کے نبی پاک والا ویکھ دیے تے پیر والی اشارہ کر کے کہہ دیے خدا دے واسطے کچھ میں ہے ربانی یا نبی کریم ہرنی دے قریب آئے آ کے میرے نبی پاک نے پوچھیا رونی کیوں ہے تے پیر والی اشارہ کر کے کہنے لگی سونے آؤ کسے یہودی نے پھندا لگایا آج 3 دن ہو گئے میں پھندے سے پھنس کے بہ گئی ہوں، کمری والے آگیا میں نے پھندے چویں آزادی دے دے، نبی کریم نے فرمایا میں تے تینوں آزاد کر دے ہوں، مگر جڑے یہودی نے بڑی محنت کی ہے جنہیں پھندا لگایا ہے تے ہرنی کہنے لگی کمری والے ایک بار میں نے آزادی دے دے، سونے میں وعدہ کر کے جاواں گی اپنے بچیاں نو دودھ پلاونی جاواں گی، اس سامنے پہاڑ چگارے اس گار چ میرے 2 نکے نکے بچے نے، کملی والے میں بچیاں تو دور ہو گئی ہوں، میرے بچے میرے تو دور نے، پتہ نہیں میرے پتر زندہ نے کہ مر گئے نے، پتہ نہیں میرے بچیاں نے دودھ پیتا کہ نہیں پیتا، کملی والے میں نو پھندے چوں آزاد کر دے اپنے بچیاں نو دودھ پلا کے واپس آ جاواں گی۔ نوجوان مالی پورا درین والے جٹ برادران والے ہو، میرے نبی نے ہرنی دی فریاد سنی، نبی کریم نے ہرنی دا پیر آزاد کر دیتا تے ہرنی اپنے بچیاں والا دوڑ پئی، جدوں تھوڑی دور گئی میرے نبی نے پھندے چ اپنا پیر رکھیا تے فرمان لگے جان والیے ذرا چھیتی چھیتی آ جائیں، یاد رکھی ہن جد تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا، ہن جد تک تو پھندے چ واپس نہ آئی اس یہودی دے پھندے چ میں اپنا پیر رکھ کے کھڑا رواں گا تے جان والی چھیتی چھیتی آ جائیں۔ اس ہرنی نے مڑ کے ویکھیا تے ہرنی کہنے لگی کمری والے میں جانے آنے کرنا ہے میں چھیتی واپس آ جاواں گی، وہ ہرنی اپنے بچیاں والا دوڑ گئی۔ نوجوانوں ادھر یہودی شکاری بھی آ گیا، انہیں شکار چ نبی پاک نو پھندے سے کھڑیا ویکھیا کہ یہودی کہنے لگا میرا شکار کتھے، نبی کریم نے جنگل والی اشارہ کیتا تے فرمان لگے آؤ ہرنی جا رہی، تو یہودی کہنے لگا کیوں چھڑا دیتا ہی، میرے نبی پاک نے فرمایا غصہ نہ کری، اپنے بچیاں نو دودھ پلانے گئی ہے تے بچیاں نو دودھ پلا کے آ جائے
جائے گی. یہودی کہنے لگا نانا, یہودی کہنے لگا نانا, کدی پھندیاں چو نکل کے شکار واپس ہی نہیں ہوندے, اتے جانور انہیں ہونا کوئی نہیں. میرے نبی پاک نے فرمایا تو سورج ڈوبن تو پہلے آ جائے گی. کہنے لگا کیویں آ جائے گی جانور, انہیں ہونا کوئی نہیں. میرے نبی پاک نے فرمایا آج ہی آ جائے گی, کیونکہ وعدہ یا جو نبی پاک نہ کر کے ٹر گئی ہے. آج آ جائے گی. لو بھی حضور نے فرمایا آج آ جائے گی. میں انتظار سے سن کہ چلو ختم شریف دا اہتمام ہو جائے تو پڑھیے. بس نبی نے فرمایا آج آ جائے گی. وہ ہرنی اپنے بچیاں کو 3 دنوں دے بعد گئی تے بچیاں نے ماں نو جفا ماریا. ماما دے دل نرم غلابوں کدے نہ سہن جدائی. ماں ہی ہے. بس بات مکمل ہو گئی. بچے کہنے لگے اماں 3 دنوں دے بعد آئی ہیں تو کتھے گئی سہ. ہرنی کہنے لگی پترو بچے ہو گلان دا ویلا نہیں ہے, چھیتی کرو میں دودھ پلان آئی ہیں, دودھ پی لو میں واپس بھی جانا ہے. میں واپس بھی جانا ہے. بچیاں نے جدوں واپس دا سنیا تے چیخاں نکل گئیاں. کہنے لگے اماں 3 دنوں دے بعد آئی ہیں تے ویکھ ساڈے حال کی ہو گئے نے بھوک نال, تے تو پہ کہنی ہے میں واپس بھی جانا ہے, اساں نہیں ہو جان دینا. تے ہرنی رو کے کہنے لگی جان نو جی تے نہیں کرنا, اولاد چھڈن تے جی تے نہیں کرنا, مگر میں نبی پاک نال وعدہ کر کے آئی ہوں کہ میں دودھ پلا کے واپس آ جاواں گا. دودھ پلایا انہیں, دودھ پلا کے واپس آ جاواں گی. بچیاں نے نبی پاک دا نام سنیا تے بچے کہنے لگے ماں اساں بھی ہن تیرا دودھ نہیں پینا, اساں بھی نبی ویکھنا ہے, آپ ویکھن چلیاں سانوں بھی وکھا. بچے لان لے کے ہرنی ٹر پئی نبی پاک بل. ادھر آئی ویلا قریب ہو گیا سورج ڈوبن دا. یہودی کدی سورج وال ویکھے کدی نبی پاک وال ویکھے تے غصے نال کہن لگا او تے ڈوب چلے آئی. سورج ڈوب چلے انہیں نہیں ہونا. تو آکھے ایسے کہ سورج ڈوبن تو پہلے آ جائے کہ او ویکھ سورج ڈوب چلے آئی. حضور نے جنگل والے اشارہ کیتا, فرمایا او ویکھ ہرنی بھی آ گئی. او ویکھ آ گئی. کلی نہیں آئی, بچے بھی نال لے کے آئی. ہرنی نے آکے نبی پاک دا پیر چومیا. حضور نے اپنا قدم ہٹایا, ہرنی نے پیر رکھیا. یہودی نے سارا معاملہ ویکھیا تے چیخاں نکل گئیاں. نبی دے قدماں نو جفا مار کے کہنے لگا کملی والیا مینوں معافی دے دے, مینوں تے اج پتہ لگا اے تو انساناں دا نہیں, تو تے جانوراں دا بھی نبی ہے. انہیں جلدی نال پھندا کھولیا تے ہرنی نو کہنے لگا جا چلی جا, تینوں اس محمد دے قدماں تو بار کے میں قربان کیتا, تینوں میں آزاد کیتا. انہیں ہرنی نو آزاد کیتا تے نبی پاک دے سامنے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا انہوں تیریاں زلفاں دا صدقہ میں آزاد کیتا ہے, تے مینوں جاندہ جاندہ کلمہ پڑھا, مینوں دوزخ دی آگ تو آزاد کرائی جا, میں نے تو آزاد کرا. نبی کریم نے کلمہ پڑھایا. تو آواز آئی, میں اپنے نبی نو شانہ ہی اندیاں دے کے بھیجے آئی. برہان من ربکم, اللہ کریم نے سانو محبوب و عطا کیتا ہے جڑا معجزے لے کے نہیں معجزہ بن کے آیا ہے. میں چلو ہن ختم پڑھیے تو پھر انشاءاللہ سارے واسطے دعا کراں گا. اللہ تعالیٰ تہانوں اجر عظیم عطا فرمائے. بھائی اگلا جڑا پرسوں ختم ہوئے گا انشاءاللہ 3 بجے اتھے دعا ہو جائے گی. اج کسی وجہ تو اسے لیٹ ہو گئے. اللہ کریم تہاڑیاں محبتاں الفتاں تے تہاڑیاں سنگتاں قبول فرمائے. وما علینا الا البلاغ المبین. صدق اللہ العظیم.